अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अजे एडी भी सर्दी नहीं जिवें तुसी महसूस कर गए हो। सलाम दा जवाब दियो, अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। लम यत्तखिज़ वलदा वलम यकुल लहू शरीकुन फिल मुल्क वलम यकुल लहू वलिय्युम मिनज़्ज़ुल्ल वकब्बिरहु तकबीरा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद व बारिक वसल्लिम वसल्लि अलैहि। अम्मा बअदु फ़अऊज़ु बिल्लाहिस्समीइल अलीम मिनश्शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। फ़ी जन्नातिन यतसाअलून अनिल मुजरिमीन मा सलककुम फ़ी सक़र क़ालू लम नकु मिनल मुसल्लीन। मस्जिदें तो बना दी शब भर में ईमान की हरारत वालों ने। दिल अपना पुराना पापी था, मैं बरसों से नमाजी हो न सका।
واجب الاحترام سامعین محترم اور قابل احترام معزز علماء کرام، میری مراد میرے نہایت مشفق اساتذہ اور گلدستہ تکوین الخطباء دے عظیم مبلغ، دعا فرماؤ کہ اللہ ساڈا اج دا ایتھے جمع ہونا اللہ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمان۔ ہولی ہولی آمین آکھیا جے کدھر قبول ہی نہ ہو، اور ساڈی نجات دا ذریعہ سبب بنا دے۔ عزیز ساتھیو، میرے تو قبل بڑے عالی شان خطابات ہو چکے نے، میرے ذمے جو عنوان لگایا گیا کہ بے نمازی دا انجام کی ہون والا ہے، اج دے اس پروگرام دا اشتہار دا ٹائٹل بھی یہ کہ ہدل للناس، لوگاں دی ہدایت، اور یقیناً اسی ایتھے آئے ہاں کہ سانو ہدایت مل جائے، ساڈے نال اللہ راضی ہو جائے۔ اور ایک بات اور سماعت فرماؤ کہ اللہ دے گھر دے اندر آؤندا ہی اوے جدے نال رب راضی ہوندا ہے۔ اسی بھی اپنے گھر دے اندر اونوں ہی بلانے ہاں جدے نال اسی راضی ہوندے ہیں، وگرنہ کسے نے اپنے گھر دے اندر ایسے بندے نو دعوت نہیں دیتی کہ جدے نال او دا لین دین یا او دا اچھا اخلاق کردار نہ لگدا ہوئے۔ اسی اپنے گھر دے اندر اچھے بندے نو آن دی دعوت دینے ہاں۔ یقیناً تسی اللہ دے گھر دے اندر آئے ہو تے او دے مہمان بھی ہو، او دے پیارے بھی ہو، تے جدے نال رب نو بہتا پیار ہوندا ہے نا، او ایتھے قریب آ کے بہندا ہے۔ تے میں گزارش کراں گا جڑے میرے بھائی میرے بزرگ پیچھے او پچھلے محلے بیٹھے نے، انہاں نوں آکھاں گا کہ بزرگو میرے ویریو بھائیو ایتھے میرے کول آ جاؤ۔ میں ایڈی دوروں چل کے تواڈے کول آیا تے تسی اوتھوں ایتھے نہیں آ سکدے۔ خیر عزیز ساتھیو، جیڑیاں آیات میں تساں احباب دے سامنے تلاوت کیتیاں نے، اللہ رب رحمان نے ان آیات دے اندر بڑا اہم مسئلہ بیان کیتا ہے، اور وہ مسئلہ کی ہے؟ مسئلہ ہے نماز دا۔ نماز بہت بڑا عمل جے، اتنا بڑا عمل کہ نمازی بندہ رب نو بڑا پیارا لگدا ہے، اتنا پیارا کہ نمازی نو اللہ قرآن دے اندر متقی آندے نے، پرہیزگار آندے نے۔ اللہ اکبر اللہ۔ اور نمازی بندے واسطے اللہ نے انعامات رکھے نے، کامیابی رکھی ہے،
کامرانی او دا مقدر بنے گی جتھے نمازی بندہ متقی پرہیزگار کامران کامیاب دوسرے پاسے بے نمازی نامراد نکمے نکھٹوئے رب نو بڑا بھیڑا لگدا ہے حضرات بے نمازی اینا بھیڑا ہے امام شیخ عبدالقادر جیلانی سب کہہ دیو رحمت اللہ تعالی گج کے کہو رحمت اللہ تعالی اپنے دور دے اندر فتوہ جاری کیتا کہ بغداد دیو اماموں خطیبوں اج دے بعد کوئی بے نمازی مر جائے او دا نماز جنازہ نہ پڑھایا جے اج اسی امام صاحب دے نام تو اپنا پیٹ تے پالنے ہیں دکانداریاں چمکانے ہیں لیکن انہاں دی بات تے عمل نہیں کرتے کاش اپنے امام صاحب دی بات نو اساں منیا ہوندا اج پنڈاں دے پنڈ گھراں دے گھر سکولاں دے سکول پرے بے نمازیاں نال سانو نہ مل دے جاؤ منڈیاں دا چکر لگاؤ کالجاں دے اندر جاؤ یونیورسٹیاں دا چکر لگاؤ مارکیٹاں چ جاؤ تانوں کثرت دے نال بے نمازی ملن گے اے کیوں مل دے نے کہ اسی اپنے امام دی بات نو نہیں منیا اور منو یاد آیا امام ابو حنیفہ رحمہ اللہ انہوں نے بھی اپنے دور دے اندر فتوہ جاری کیتا فتوہ کیے کہ وقت دے حکمران دا حق بند ہے کہ بے نمازی نو اٹھائے جیل دے اندر بند کر دے آج تے جیلہ نے نا پی ٹی آئی آلیاں واسطے تے مولویاں واسطے امام صاحب فرماندے نے کہ بے نمازی نو اٹھایا جائے بند کوٹھڑی دے اندر اندھیری کوٹھڑی دے اندر جیل خانے دے اندر سٹ دیتا جائے انی دیر انہوں رہا نہ کیتا جائے جنی دیر تک وہ توبہ تائب نہیں ہو جاندہ نمازی نہیں بن جاندہ عزیزو ایتنے امامہ دے فتوے ہن قرآن دا فتوہ سناما قرآن سننو جی کردہ جے ہاتھ چکو ہاں ماشاءاللہ سارے اندھے ہی کردہ ہے آؤ اللہ دا قرآن سنیے قرآن دا فتوہ کیے اللہ ذوالجلال فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد گج کے کہہ دیو صلی اللہ علیہ وسلم سونیا اپنی زبان نبوتوں اعلان فرما دیو پارا 29 واجے یاد کر دے جایا جے نال نال سورت دا نام سورہ قلم ہے تے اللہ ذوالجلال دا قرآن اعلان کر دے اللہ فرمان دے نے یوم یکشف عن ساق و یدعونا الی السجود فلا یستطیعون خاشعتم ابصارهم ترهقهم ذلة وقد كانوا يدعون إلى السجود وهم سالمون ترجمہ کیے ترجمے وال غور کرے آجے اللہ فرمان دے نے کائنات دے اندر زندگی بسر کرنے والو ایک دن آؤن والا
اسی ساریاں نو جمع کرن والے ہاں، اسی ساریاں نو اکٹھا کرن والے ہاں۔ میں بھی اوتھے ہونا ہے، تسی بھی اوتھے ہوو گے، چھوٹیاں بھی ہونا ہے، بڑیاں نے بھی ہونا ہے، آلہ نے بھی ہونا ہے، ادنا نے بھی اوتھے جمع ہونا ہے، مرد بھی ہون گے، عورتاں بھی ہون گیاں، تے اللہ ذوالجلال دی عدالت لگی ہے، اللہ ذوالجلال کرسی انصاف تے تشریف فرمان ہے، تے ساریاں نو جمع کر کے نا مفسرین لکھ دینے کہ رب نے اپنی پنڈلی دا نظارہ کروا دینا ہے، پنڈلی دا مشاہدہ کروا دینا ہے۔ اللہ اللہ تے رب دی پنڈلی دا نظارہ کر کے نمازی بندہ فوراً سجدہ ریز ہو جائے گا۔ رب دی پنڈلی ویکھ کے نا 5 وقت دا حقا سچا نمازی جھک جائے گا، سجدے اندر ڈگ جائے گا۔ دعا کرو ہاں اللہ سانوں بھی انہاں خوش نصیباں چ شامل کر لے کہ جیڑے اللہ دی عدالت اندر رب دے سامنے سجدہ ریز ہون گے۔ وگرنہ میرے بھائی میرے برادر توجہ دی ضرورت ہے، ایسے لوگ بھی ہوتے ہون گے کہ جیڑے جھکنا چاہن گے تے جھک نہیں پان گے، رب دے سامنے سجدہ کرنا چاہن گے تے سجدہ نہیں کر پان گے۔ اے او لوگ نے جیڑے دنیا تے اپنی من مانیاں کرن والے، دنیا دے اندر اپنی زندگی اپنی مرضی دے مطابق گزارن والے، نہ قرآن دی منی نہ نبی دا فرمان انہاں نو میرے بھائی چنگا لگا، نہ علماء دے واز انہاں تے اثر انداز ہوئے، نہ انہاں نو کسے بزرگ دی بات نے اثر کیتا۔ اللہ اللہ میرے بھائی جے کامرانی چاندے ہو، جے کامیابیاں چاندے جے تے پھر نمازی بننا پوے گا، پھر نمازی بن کے زندگی گزارنا پوے گی۔ اللہ اللہ آج دنیا دے اندر تے بڑے سوکھے جے انداز دے نال تو کہہ دینا ہے آج جگ مٹھا اگلا کس ڈٹھا، نمازاں تے مولویاں دا کم میں، نمازاں تے بڑھیاں بابیاں دا کم میں، نمازاں تے جناب انہاں وڈیرے وڈیرے لوگاں دا کم میں۔ اسی نوجوان سانو جدو بڑھاپا آئے گا اسی بھی مسجد مل لانگے، جدو چٹے وال آن گے پھر اسی بھی نمازی بن جاوانگے۔ میرے بھائی میں لمحہ فکریہ دعوت اے دینا چاہنا وہاں، اور سونےوں کنوں پتہ ہے کہ میری داڑھی دے وال والا سفید بھی موت نے ہون دینے نے کہ نہیں ہونے، کیوں رب دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ فرمان دینے کلو نفس ذائقۃ الموت، ہر زیرو نے موت دا پیالہ پی کے رہنا ہے۔ اللہ اللہ تے ایک صاحب دل نے بڑی پیاری گل کی تھی، اندر ربا ایک ہی ہنیری چل گئی ہے، تیری خلقت مرن نو بھول گئی ہے۔ پچھلے دنوں میرے ماموں جان حضرت مولانا حافظ بلال رحمانی رحمت اللہ علیہ او وفات پا گیا، دعا فرماؤ اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں۔ پچھلے تواڈی کانفرنس دے اندر ایتھے تقریر کر کے گئے، انہاں نے جدوں اے اشعار پڑھنے کہنا ربا ایک ہی ہنیری چل گئی ہے، تیری خلقت تینوں بھول گئی ہے، ربا ایک ہی ہنیری چل گئی ہے، تیرے محبوب دی امت رول
رول گئی ہے ربا حال انہاں دے تے رحم کما دے تو دل قدسیاں دے تڑپا دے تو میں قربان جاواں میرے بھائی میرے برادر آنا میں دس رہے آواں کہ جدوں سجدہ کرن والے سجدے دے اندر ہونگے تے کچھ ایسے بھی اوتھے لوگ موجود ہونگے جنہ دا جی للچائے گا کہ دنیا تے اسی نمازی نہیں بنے دنیا تے اسی رب دے سامنے سجدے نہیں گرے دنیا دے اندر اسی رب دے سامنے رکوع نہیں کیتا چلو آج جی رب دے سامنے جھک جائیے آج جی مالک دے سامنے ڈگ جائیے لیکن ہوئے گا کہ مفسرین لکھ دینے کہ اینا بے نمازیاں دی کمر پھٹے دی طرح کر دیتی جائے گی اینا دی گردن اندر سریا آ جائے گا سریا ٹھوک دیتا جائے گا اے سجدہ کرنا چاہن گے تے سجدہ نہیں کر پان گے اور آکھن کے مالکا اسی دنیا دے صحیح سالم ہٹے کٹے اللہ تندرست سا جے تینو سجدہ کرنا چاندے کر سکدے سا تیرے سامنے جھکنا چاندے جھک سکدے سا اللہ آج تے جھکنا بھی چاہنے ہیں جھک نہیں پاندے گل کیے آسمان تو آواز آئے گی او میرا کملا بندہ میں دنیا تے تینو طرح طرح دیاں نعمتاں دے نال ہم کنار کیتا میں تینو دولتاں نال نوازیا میں تینو گڈیاں کاراں دیتیاں بن منگے اولاداں دیتیاں میں بیٹیاں دیتیاں بیٹے عطا کیتے میں تینو محل دیتے بنگلے دیتے کاروبار عطا کیتا اوے ظالمہ دنیا تے میریاں ساریاں نعمتاں کھا پی کے ہنڈا کے تو منو پلا دیتا جا آج میں تینو پلا دیتا ہے اور اے بات میں نہیں کہہ رہا قرآن اعلان کر رہے ہیں اللہ فرمان دینے خاشعتاً ابصارہم ترحقہم ذلہ وقد کانوا یدعون الی السجود وہم سالمون کہ بے نمازی دیاں اکھاں شرم دے مارے جھک جان گیاں اے دے چہرے تے ذلت والے آثار نمایاں نظر آؤں گے تے صاحب دل کی آندہ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے صحابہ آپ علیہ السلام نو کہنے لگے اللہ دے نبی تسی فرماندے ہو کل قیامت دا دن ہوئے گا میں اپنے امتیاں نو پہچان جاواں گا سونیا اوتھے اینے نبی اور اونا دیاں امتاں سونیا اینے لوگاں وچ سانو کیویں پہچانو گے آپ فرماندے نے صحابیو بڑا چنگا سوال کیتا جے جواب بھی سن لو میرے جڑے امتی نے نمازی ہونگے میرے امتی او بولو میرے امتی نمازی ہونگے اونا دے وضو والے اعضاء انج چمک دے ہونگے جی میں 14ویں رات دا چان چمک دا خندائے تے میں سونے ہوں تو انو پہچان لوانگا تے صاحب دل تائیاں دا پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے اور جس روز تخت پہ بیٹھے گا کبریا
اس وقت کیا کرو گے جب آئے گی حیا مارے شرم کے تم سر کو جھکاؤ گے جنت تو کیا ملے گی دوزخ میں جاؤ گے دعا کریا کر اللہ منو تینو دوزخ دی تتی ہوا کو می محفوظ فرما لوے میرے بھائی نمازی بن جاؤ نمازی بن جاؤ میں قربان جاواں صدقے جاواں میں اپنے محبوب دی ذات پاک تو میرے نبی نے قدم قدم تے میریاں تیریاں رہنمائیاں فرما دیتیاں میں او نوجوانوں میرے نبی دا فرمان سن لو نا میرے نبی فرمان دے نے ان امور ہی فیما افناغو ان شباب ہی فیما ابلاغو کل قیامت دے دن رب دی عدالت وچ پوچھیا جانا ہے او نوجوانوں میں تانوں جوانیاں دیتیاں میں تانوں عمر دیتی دسو کتھے ضائع کر کے آ گیا ہو تے میرے بھائی بلا رب نو کی جواب دے مانگے کہ رب سونیا تیرے گھر دے اندر اذان ہویا کر دیسی تے اسی اپنے بستر دے اندر ہی ہوندے ساں جاغ دے ہوندے ساں اذان کنی سن دے ساں پھر بھی موبائل ہی چلائی جاندے ساں پھر بھی فیس بک کی چلائی جاندے ساں پھر بھی کالاں تے مصروف رہندے ساں ادھروں تیرے گھر دے وچوں اذان ہوندی اسی اپنیاں محفلاں دے اندر جناب گلاں باتاں تے جناب مسکرے کیتا کر دے اسی اپنے یاراں سجنا دے اندر ہی لگے رہندے اللہ اللہ میرے بھائی میرے برادر آؤ نا قرآن دا ایک اور مقام سن لو گل ایتھے بھی رب نے بے نمازی دی کیتی ہے اللہ فرماندے نے فی جناتی یتساءلون فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین مال کے کائنات دا قرآن اعلان کر رہے ہیں اور دنیا جہان دے او لوگو ایک دن ایسا آئے گا میں اپنی عدالت دے اندر تو انو جمع کر لوانگا جمع کرن تو بعد تو آڈی تقسیم کر دیتی جائے گی جنت والے جنت اندر تے دوزخ والے دوزخ اندر چلے جان گے کی معنی بنے گا نمازی چلے جان گے جنت اندر تے بے نمازی چلے جان گے دوزخ دے اندر اللہ اللہ تے گل بڑی پیاری ہے رب دے قرآن نے بڑا پیارا نقشہ کھینچے آئے کہ جنتی جنت اندر جا کے اپنے مالک دے سامنے سوال کرن گے تے آکھن گے اے عرشاں والے یا ربا اسی دنیا تے رہندے آئے دنیا دے اندر ساڑھے عزیز و اقارب بھی سن ساڑھے ویر سجن ساتھی ساڑھے محلے والے ساڑھے پنڈ والے ساڑھے یار سجن ساڑھے پرا اے سونے امال کا اسی دنیا دے اندر اکٹھے سکول جان والے اکٹھیاں تجارتاں کرن والے جنہ دے نال کھیلیا کر دے سا جنہ دے نال اسی بیٹھیا کر دے سا سونے امال کا او نظر نہیں آ رہا ہے اسی جنت اندر آ گئے او جنت اندر نہیں آئے اللہ اکبر اللہ اللہ فرمان گے میرے او مہمانوں اوے میرے او جنتیوں اونا نے کیویں جنت اندر آنا سی اساں تے اونا نو آنی نہیں دیتا تے جنتی کہن گے عرشاں والیا
پھر ساڈی ملاقات ہی انہاں نال کروا دے اسی انہاں نو ویکھنا چاہنے آ اللہ کہن گے میرے او جنتیو جنت اندر ہی بیٹھے جنو پکارنا جے پکارو میں تواڈیاں آوازاں انہاں تک پہنچا دیاں گا اوے جنتی کہن گے اللہ انج نہیں انج سانو پتہ ہے اسی دنیا دے موبائل چلاندے سا واٹس اپ تے لائیو ملاقات ہو جاندی سی لائیو ایک دوجے نو ویکھ لیندے سا ربا اونج دی ملاقات کروا اللہ جنتیاں نو تے دوزخیاں نو انجامنے سامنے کر دے دوزخی جنتیاں نو ویکھ رہنے جنتی دوزخیاں نو پہ ویندے تے جنتی جڑے نے ویکھ رہنے اپنے پیاریاں نو سڑ دینے پہ بل دینے پہ کرلان دینے پہ تے اللہ دا قرآن بڑا پیارا نقشہ کھچ دے اللہ فرماندے نے میرے جنتی سوال کرنگے دوزخیاں نو تے کی کہنگے آکنگے انل مجرمین اوے مجرمو اوے دوزخیو اوے اسی ایک پینڈ دے اندر رہن والے ایک شہر دے اندر رہن والے ایک سکول دے اندر اکٹھے پڑھن والے ایک کالج ایک یونیورسٹی ایک جناب منڈی دے اندر اکٹھی تجارت کرن والے ایک گراؤنڈ دے اندر اکٹھے کھیلن والے آج کی بن گیا ہے اسی جنت اندر تسی جہنم اندر تے دوزخی اس ویلے جنتیاں نو جواب دینگے آکھنگے قالو لم نک من المصلی اے جنتیو بھاگاں والے ہو تواڈی بات 100% نالوں بڑھ کے ٹھیک ہے اوتھے نہ کہنا تواڈی بات 100% نالوں بڑھ کے ٹھیک ہے آج سانو یہی آندے نے تو چلتے میں آیا کپڑے ٹھیک نہیں تے اس میرے ویر نے میرے بزرگ نے سوریاں جانا ہوئے نا سوریاں دے کرتے پھر بڑی ٹھاٹ باٹ نہ انہوں کپڑے بھی لب جاندے نے انہوں تہ بند بھی لب جاندہ ہے انہوں پگڑی بھی لب جاندی ہے رمال بھی لب جاندہ ہے سارا کچھ ہی لب جاندہ ہے تے جدو مسجد دیواری آئے پھر ککھ پلے نہیں رہندہ میرے بھائی میرے برادر گلہ میں کڑویاں ضرور کرنا ماں پر ہے چنگیاں ہی نے ہے فیدے والیاں جے من لوگے تے کامرانی تو اڈا مقدر بن جائے گی کامیابی تو اڈا مقدر بن جائے گی اے بے نمازی نمازیاں نو اوتھے جواب دینگے آکنگے قالو لم نک من المصلی بھاگاں والے ہو نمازیو اسی سارے کم نالی کرن والے لیکن تو آڈا ساڈا ایک فرق سی دنیا دے جدوں اللہ دے گھر وچوں آواز آندی اللہ اکبر تسی اذان سن کے تے نماز دیاں تیاریاں کرن لگ جاندے تے اسی بد نصیب اودوں وی بہانے ڈھونڈ دے رہندے اسی اودوں وی بہانے تراش دے رہندے اج بہانے لان دی وجہ تو اللہ نے جہنم دا بالن بنا دیتا ہے ہائے سڑ گیا بل گیا ککھ پلے نہیں رہ گیا جہنم دے عذاب بڑی دردناک نے جہنم دی آگ بڑی ڈاڈی ہے تے میرے بھائی قرآن دا ایک اور مقام سن لو میں اپنی بات نو ختم کراں اللہ ذوالجلال نے بڑا پیارا انداز اپنایا اللہ فرماندے نے وَنَادَا أَصْحَابُ النَّارِ أَصْحَابَ الْجَنَّةِ أَنْ أَفِيضُوا عَلَيْنَا مِنْ
من الماء او مما رزقكم اللہ قالوا ان اللہ حرمہما علی الکافرین۔ ہن دوزخ والے پہلا جنتیاں سوال کیتا ہے، ہن دوزخ والے سوال کرن لگے تے آندے کی نے اوے جنتیو اوے ہے تے ساڈے اپنے ہی ہو، اسی او ماں جنہ دے بغیر کدی کھاندے نہیں سو، جنہ دے بغیر تسی پیندے نہیں سو، جنی دیر تک گھر نہ آ جاندے دروازہ نہ بند کر دے، اسی اویاں تواڈے پینا پائی، اسی اویاں تواڈے ویر، اسی اوئی تواڈے بیٹے، اسی اوئی تواڈے لگ دے لانے پیارے، ہائے جہنم دی اگ نے ساڈا کوئی حال نہیں چھڑیا۔ اوے جنتیو بھاگاں والے ہو، تسی بڑے خوش نصیب ہو، رب دے جنت اندر تسی میوے پھل پہ کھاندے ہو، ٹھنڈے مشروب پہ پیندے ہو، تے انج کرو ان افیزو علینا، ساڑھے تے بھی ہو چھوٹ دے ہو، ان افیزو علینا من المائی، وہ ٹھنڈا پانی سانو ہی دے دے ہو، او مما رزقکم اللہ، او جیڑا رزق اللہ نے تو انو دیدہ ہے، جیڑے پھل جیڑے میوے اللہ نے تو انو جنتاں دے اندر عطا کیتے میں، انج کرو او ساڑھے والوی سوٹ دے ہو، تے رب دا قرآن کی اعلان کردہ ہے، اللہ فرماندے نے میرے جنتی میرے نمازی اینا بے نمازیاں نو جواب دیں گے، تے کی کہیں گے ان اللہ حرمہما، آج تسی اینا دی نہیں نہ سن دے، کل اینا میں تو اڈی نہیں سن تے اینا کہنا قالو ان اللہ حرمہما علی الکافرین۔ اوے بے نمازیو او دوزخیو، جیڑیاں نعمتاں اللہ نے سانو دیتیاں نے، اللہ نے اے نعمتاں تواڈے تے حرام کر دیتیاں۔ میرے بھائی میرے برادر وقت کافی ہو گیا، انشاءاللہ زندگی رہی تے پھر اللہ دا قرآن نبی دے فرامین تو انو سناواں گے۔ اللہ کو دعا ہے اللہ منو اور تو انو صحیح معنی دے اندر حقا سچا نمازی 5 وقت دا اللہ بنندی توفیق عطا فرمائے، ایسا نمازی کہ جدو دنیا تو جائیے اپنی آخری نماز ادا کر کے جائیے، جدو دنیا تو جائیے سر سجدے اندر ہوئے تے موت دا پیغام آ جائے، وَقُولُ قَوْلِ هَذَا أَسْتَغْفِرُكَ وَأَتُوبُ إِلَيْكَ۔